نشهد أن من لا نبي بعده ولا رسول إلى يوم الزلال. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت نے دنیا دے آخری دور وچ تمام انساناں دی فلاح دارین اور سعادت کونین دی خاطر بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انسان دی بخشش اور مغفرت واسطے بہت نہایت ہی آسان اور سہل ترین قسم دے نسخے تے قانون نازل فرمائے اور اے بخشش انسانی واسطے قانوناں دا آسان ہونا اے خصوصیت صرف محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی اللہ پاک نے بنائی ہے اور کسے پیغمبر نو یہ چیز نصیب نہیں ہوئی. اتنے آسان قانون بنائے انسان دی بخشش واسطے کہ خود انسان بھی اگر سوچے تو اس دا تصور بھی دماغ وچ نہیں لیا سکتا. جو آسانیاں امت محمد الرسول اللہ نو نصیب ہیں اتنیاں آسانیاں اور کسے پیغمبر دی امت نو نصیب نہیں ہوئی. 1,24,000 یا کم و بیش پیغمبر دا علیہ الصلوۃ والسلام دا دور ختم ہوتا ہے تے جو ہی دور آندا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انج معلوم ہوتا ہے کہ اللہ پاک انسان دی انتظار وچ ہے. کہ کیڑا وقت ہے کہ انسان چاہے اگر تو میں اکھ دی جھپک دی دیر تو بھی پہلے اس دے گناہ معاف کر دے. اے خصوصیت صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حاصل ہے اور کسی بھی. 1000 سالہ گناہگار انسان اس دی عمر 1000 سال تک چلی گئی.
گناہ کردیاں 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 ہٹ پیا ہے، کھپ گیا ہے، تھک گیا ہے، مک گیا ہے، مگر وہ چاہتا ہے کہ کسی طریقے نال میرے نام اعمال دا معاملہ انج دھل جائے، انج صاف ہو جائے۔ ہزار سالہ زندگی دے دور وچ کسے ایک لمحے تے لحظے دے اندر بھی اگر تصور اس دے دماغ وچ آ گیا ہے کہ میرے پلے گناہ نہیں ہونے چاہیے، تو اتوں اللہ رب العزت دا آوازہ لٹک رہا، صاف آواز ہے، انی غفار لمن تاب۔ سوچ رہے ہیں تے تو سوچ رہے ہیں، مینوں سوچن دی ضرورت نہیں۔ لمن تاب، 1000 سال دے بعد تاب، 100 سال دے بعد تاب، کروڑ سال دے بعد تاب، 60 سال دے بعد تاب۔ تاب دا ایک ہوندا ہے آب تے ایک ہے تاب۔ تاب دا معنی ہوندا ہے اپنا سارے دا سارا رخ پھیر کے تے ہکے پاسے توجہ کر دینا۔ اللہ فرماندا ہے چاہے تو میرے حق تباہ کیتن، بندیاں دے حق تباہ کیتن، کفر دی زندگی وچ تیرا سارے دے سارے مرحلے گزر گئے، ہن تو مایوس ہو گیا ہے، تھک چکا ہے، کھپ گیا ہے، بالکل مک چکا ہے، بالکل تیرے وجود تے آزاد اندر سقت تے قوت تے شکت تے شوکت تے طاقت نہیں رہی۔ بے شک کوئی بات نہیں، کسے شریک یا کسے غیر دے دیرے تے تینوں جان دی تکلیف میں نہیں دیندا۔ تابا، توجہ کرنا تیرا کم تے 1000 سال دے گناہ تے میڑے مار دینا میرا۔ یہ چیز اور کسے امت نو نصیب نہیں۔ یہ ہے خصوصیت صرف محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی۔ حتیٰ کہ بہت بڑی برائی ہو گئی ہے ایک انسان کو، مگر برائی کرنے دے بعد اس نو اتنا پچھتا آیا ہے، اتنا فکر تے اتنے سوچ دی گہرائیاں کھائیاں دے اندر اس نے ہوتا لگایا ہے کہ ہن شک نہیں میں نہیں بچنا، میرا دین بھی گیا تے میرا ایمان بھی گیا۔ چلا کے رو کے محمد الرسول اللہ دی خدمت چاہتا ہے کہ یا رسول اللہ میرے کو یہ جرم ہو گیا ہے، مگر وہ پچا نہیں سکیا، لکا نہیں سکیا۔ رسول کریم دے سامنے بات اپنی صاف ظاہر بیان کر دیتی ہے، کیونکہ ایمان دل چ موجود ہا۔ ایمان دل چ موجود ہوئے تے آدمی برائی کر کے پچا نہیں سکتا، جب تک اس دا کھاتا مٹوا نہ لوے اس وقت تک چین تے سکون نہیں آتا۔ چونکہ دل دے ہر گوشے وچ ایمان دیاں گہرائیاں موجود ہیں، اس واسطے برداشت نہیں کر سکیا، آ کے کھلم کھلا دربار رسالت وچ پیش کر دیتا۔ تے انج بھی نہیں کہ وہ کلیاں سڈ کے آخیا اس نکھیڑ کے یا رسول اللہ میرا ایک عرض سنو، صاف صاف کھلے لفظاں تے میدان وچ۔ بہت بڑا جرم ہے، دوسرے دے حق دے اندر دخل اندازی دینا بہت بڑا جرم ہے، غیر محرم نال چھیڑ چھاڑ کرنا بہت بڑا جرم ہے، مگر نبی محترم صلی اللہ علیہ وسلم فرماندے نے چپ کر کے بیٹھ جا، جڑے او چپ کیتی کھلا ہے تو کیوں حال حال گتی ہوئی ہے، چپ کر۔ مگر وچے وچے اللہ دا پاک پیغمبر اپنے اللہ دے اگے عجز و نیاز پیش کر رہا ہے۔ اللہ اس شخص دے ایمان دے اوتے ڈز لگی ہے، داغ پائے گیا ہے، یہ برداشت نہیں کر سکیا، ورنہ ہزاراں لوگ ان گناہ تو گناہ کر دیں تے ہڑپ کتی جاندے۔ کسے نو پتہ ہوئے تے دسے تو اے جرم کیتا ہے تاں بھی اے دن مینوں قرآن دی پٹ پوے جے میں کیتا ہوں، مگر ایمان دی علامت ہے کہ جرم آ گیا ہے مگر جرم اپنا چھپایا نہیں، اپنا جرم کر کے جڑا چھپاندا ہے اس دے بے ایمان ہون دی علامت ہے۔
جڑا جرم کر کے تے اعلانیہ اپنے مالک دے دربار دے اندر جھکن دی کوشش کردا ہے، یہ اودے ایماندار ہون دی علامت۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم پریشان نے، نماز دا ٹائم ہو گیا، وہ روندا رہا، نماز وچ شریک ہو گیا، نماز دا سلام پھریا، رسول کریم فرما دے وہ کتھے گیا بندہ جڑا روندا راندا آیا ہے؟ اٹھ کے کھڑا ہو گیا، آخر لگا اللہ پاک فرما رہے ہیں، نبی کریم فرما دیں کہ خداوند قدوس میری طرف پیغام بھیجیا ہے کہ جڑا جرم کر کے آیا ہے سچے دل نال روندا آیا ہے، مزید انہوں تکلیف نہیں دینی، نماز با جماعت ادا کرن نال پچھلا جرم میں معاف کر دیتا۔ کتنے آسان قانون اور کسے پیغمبر دی امت نو نصیب نہیں ہوئے۔ 1000 سالہ 100 سالہ زندگی دے کرتوت ان بدکاریاں ہن، پر فتن دور دے اندر بد کماشین، بد چلنین، بد عملین، عیاشین، غدارین، مکارین، عیارین، سب کچھ ہے، مگر جدوں بھی تابا، جدوں متوجہ ہو گیا اپنے مالک دی طرف، اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے نسخے عطا کیتے کہ تاب ہوتی جگہ تے ادو اے تاب ہوا ہے، ادو او تاب ہوا ہے، انی غفار لمن تاب، توجہ کرن دی دیر ہے، اللہ دی طرفوں مغفرت نازل کرن دی دیر کوئی نہیں۔ ایڈے غفور تے اتنے کریم خدا دے دربار وچ جرم کر کے معافیاں نہ منگنا، واقعی اس آدمی جیسا کافر بھی خدا دی مخلوق وچ کوئی نہیں، جس نو اتنی سستی رحمت اللہ پاک دی ملے تے پھر اپنے جرماں کو باز نہیں آندا، جرم تو جرم کردا جاندا، توبہ نہیں کردا، بجائے توبہ دے الٹا ہو اس دے اتے پانی آبیاری کر رہے اپنے جرماں تے اپنی بد کرداریاں دی۔ بہت بڑا بد نصیب انسان ہے۔ بہرحال اللہ پاک نے انسان دی مغفرت واسطے دور محمد الرسول اللہ دے اندر جڑے قانون تے ضابطے نازل فرمائے وہ ایسے آسان ترین تے سہل ترین تے سوکھن کہ انسان دی محنت نہیں لگدی، گناہ کر دیا پھر بھی محنت کرنی پیندی ہے، مگر معاف کران دیا محنت نہیں کرنی۔ جتنی محنت انسان گناہ کرن تے کردا ہے اتنی محنت بھی معافی منگن تے نہیں لگدی، اتنے آسان قانون بھی۔ ہن دوسرا رخ لو، جنہ لوگوں نے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت تے رسالت نال ایمان لے آندا، دائرہ ایمان تے اسلام وچ داخل ہو گئے، اتھے البتہ محنت آئی، اتنی محنت کرنی پئی ہے انہوں نے، اللہ جاندا ہے جی وہ محنت اج سانو کرنی پائے جاوے تو ساڈے وچ ایک بندہ ہی ایماندار ثابت نہ ہو سکے۔ ازمائشاں تو ازمائشاں، فتنے تو فتنے، انقلاب تو انقلاب، دو فتنے تے ازمائشاں ایسیاں آئیاں اس دور دے اندر جس وچ اوہ لوگ ہی کامیاب ہو گئے جنہوں ہاتھ لگے محمد الرسول اللہ دے۔ ساڈے تواڈے جہا کوئی جنا ہوندا تے کدوں کنا اسلام نو چھوڑ کے نس گیا ہوندا۔ ایک آزمائش اس وقت آئیے جدو اسلام قبول کر رہے تے دوسری آزمائش اس وقت آئیے جدو محمد الرسول اللہ دے موت آئی۔ ایک کٹھن مرحلے اسلام دے اندر ایسے گزرے کہ جتنا ہی مغفرت تے بخشش دا قانون اللہ نے آسان بنایا ہا،
اتنا ہی اسلام دے دائرے چ داخل ہو کے ایمان اپنے دی حفاظت کرنا مشکل ترین بنا دیتا انہاں لوگاں واسطے، تاکہ آون والیاں نسلاں واسطے اے نمونہ عمل بن کے دکھائیں۔ کائنات آون والی نو میں دس سکاں کہ لوگو انج ہوندا ہے ایمان قبول کرن دے بعد ایمان دیاں چادراں دی حفاظت کرنا جویں محمد کریم دے شاگرداں نے حفاظت کی۔ اسلام وچ داخلہ لائے رہے تے ہر پاسوں بھرمار فتنیاں دی تے مصیبتاں دی، لوگ مصیبتاں دیون والے، تکلیفاں دین والے۔ ابو بکر صدیق آ رہا ہے، عمر فاروق آ رہا ہے، اپنی واری تے اپنے نمبر تے حضرت عثمان آ رہے ہیں۔ ہر شخص اپنے اپنے نمبر دے اوتے اپنی قسمت دے تقاضے تے فیصلے دے مطابق وہ داخل ہونا چاہتا ہے اسلام وچ، مگر اگوں مصائب، بلیات، ازمائشاں، کٹھن مرحلے، قتل عام، کشت و خون، فتنے دی بھرمات، گھبراہٹ دی بھرمار، ہر پاسوں انج معلوم ہوتا ہے چار چفیر۔ صرف اکیلا وجود صدیق اکبر دا ہے، کلا وجود عمر دا ہے، اکیلا وجود عثمان دا ہے، اکیلا وجود علی دا ہے، اکیلا وجود بلال دا ہے، اکیلا وجود خبیب دا ہے، تے چار چفیر 14 طبق دی کائنات انہاں نو حرف کرن واسطے تیار ہے، ساری دنیا بھی مخالف۔ تے پھر کمال ہے کہ اتوں اللہ پاک بھی اعلان کر دے میرے پیغمبر جڑے آ رہے ہیں متا کسے مغالطے چ پہ آندے ہوویں انہاں نو بھی آکھ دیو تسی آندے تے پئے ہو تے میں تانوں گھوٹ گھوٹ کے تے تہاڈا کچومر کٹ دینا ہے، تہاڈے اوتے اتنے مصائب نازل کرنے، دنیا بھی تانوں تکلیفاں دے گی تے میں بھی تانوں تکلیف دیاں گا۔ پجالے دا سودا ہے، جے پجدا پوندا ہے تے میرے محمد نال آؤ، نہیں تے ہنے ہٹ جاؤ واپس۔ ایمان نال دسو ایک آدمی اپنے ایک مالک دے آسرے تے سہارے دے چلدا ہے کائنات دے سامنے، کائنات بھی مخالفت کر دیے کہ جڑا خود بھیجن والا ہے جن دے آسرے تے بھروسے تے کام کر رہا ہے وہ بھی اتوں اعلان کر کے آتا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بلے بلے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ دنیا 36 لاکھ نہیں 34 لاکھ دی آبادی آس پاس اے جان لین واسطے تیار ہے۔ کس ابو بکر دا وجود مٹا دیو، عثمان دا وجود بولو اجے بولن دی اجازت ہے تو علی دا وجود مٹا دیو، سکا چاچا حضرت عثمان نو رسیاں نال جکڑ کے ٹنگڑی مار کے وجود دے اتے پت پکا کے گڑ دی اٹے پلٹیندا ہے، مکوڑیاں تے بھٹویاں دیاں کھڈاں تے ون کے بہیندا ہے، اتوں چھمکا نال چمڑی ادھڑیندا ہے عثمان دی۔ اللہ چپ کر کے بیٹھا ہے، اتوں آواز دیے والا نبلونکم بشیء۔ دنیا اسلام قبول کر دی، محمد کریم دے شاگرداں نے جویں اسلام قبول کیتا ہے او دی نظیر تے مثال اسے واسطے محمد کریم دے صحابہ دا ایمان معیار حق و باطل دا۔ جڑے لوگ معیار حق نہیں مندے انہاں نو حق دے نزدیک بھی اللہ نہیں آن دیندا۔ دنیا بھی ظلم کر رہی ہے،
ستم دیاں بھٹیاں تتیاں ہوئیں، ابلدے شولیاں دے اتے لٹائے جا رہے ہیں، تپدے پتھراں تے لٹائے جا رہے ہیں، چھمکا مار مار کے کچی معصوم چمڑی نو ڈھیڑیا جا رہا ہے، سارا کچھ کیتا جا رہا ہے، تے وقت انہوں ہکو بھروسہ آئی کہ وہ مالک تا ویدھا پہ ہے۔ کون ویدھا پہ ہے؟ وہ تو مہربانی کرے سی، مگر مالک دی روح آواز آندی، او میرا در یتیم محمد امین صلی اللہ تعالی علیہ وسلم انہوں آکھ دے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اے میرے پاک پیغمبر، مار کا مت اے سمجھن یہ مکے والے دیاں طرفوں مصیبتیں وت جان چھٹ وئی سی، ہو سکتا ہے مصیبتاں مک ونجن او دے بعد کوئی خوشیاں نصیب ہو جاویں، سانو دھن تے دولت مل جاوے، اجڑے ہوئے ساڈے علاقے اللہ واپس کر دے، ساڈیاں جائیداداں اگے نالوں بھی زیادہ ہو جاویں، ساڈیاں اولاداں پہلے نالوں بھی باہر رونق ہو جاویں، ساڈیاں جاگیراں نو زیادہ رنگ لگ ونجے، ساڈیاں کلہوٹیاں وچ دانے اگے تو زیادہ آ جاویں، ساڈیاں بے روزگاریاں نو اللہ رنگ لا کے اتو پکے پکائے کھانے نازل کر دے، مار کے دا ہونیا ہونیا اے خیال اگر آونا چاہے تا کڈ چھوڑ، چٹے رڑے تے ملن دی کوشش کرن، ساڈے کول کئی شے نہیں ہونی۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، جو انہی اعتبار نام نے تا میری طرفوں قسمہ چاہ کے آنکھ میرا پیغمبر، میرا اللہ پیادا ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ، مینوں خدا ہون دی قسم ہے، میں تانوں بھینچ بھینچ کے تانوں جھپیڑے دکھاں دے دے کے بڑے بڑیاں مصیبتاں دیاں گھنگور گھٹائیں چلا کے، بڑے بڑے گھٹا ٹوپ چلا کے، بڑے بڑیاں توپاں اپنی آسمانی مصیبت دیاں بھیج کے میں تانوں خوف ہی دیوانا ہے، میں تانوں بھوک بھی دیونی ہے، تواڈے پلے پلائے پتر بھی میں ٹردیاں دی جد لے لونی ہے، تواڈی اکھی دے سامنے معصوم بچیاں دیاں شرماں وچ نیزے مروا کے اتاں لٹکا لینا ہے، تواڈیاں معصوم دھیاں دے بازو کٹوا کے تتی ریت تے لٹا کے تپدے پتھراں نو تے سینے دے کٹا کے تواڈیاں چمڑیاں میں چھلا لونیاں۔ اس واسطے مار کے نو آکھ متاں سمجھن جو دنیا چھڑا تکلیفاں پئی دیندی ہے، مینوں اللہ پاک ہون دی قسم ہے میں بھی انہاں دیاں کھلڑیاں لہا لونیاں نہیں۔ مار کے نو آکھ جے ادے اسلام لایا دیو ادے تے میں ایہو کچھ تواڈے نال کرنا ہے، جے تانوں سودا پجدا ہے تے ایمان قبول کرو، ورنہ تواڈا ساڈا سانگا نہیں رہ سکدا۔ ہن ول ونجو پچھاں کوڑے روہن نالوں چپ چنگی ہوندی۔ گل سمجھ آندی پئی نہیں؟ سب تو کٹھن مرحلہ او جدو اسلام دی ابتدا چلی ہے، تے پھر سب تو مشکل مرحلہ آیا ہے جدو اسلام دی بنیاد تیار کرنے والا دنیا تو فوت ہویا ہے، موت آئیے، اللہ دے پاک پیغمبر ٹرن، اے دو فتنے تے دو اضطراباں، دو پریشانیاں تے دو مصیبتاں ایسیاں ہیں جڑیاں اللہ تے اللہ دے رسول نے وج گج کے بیان کیتیاں، اور امت دے ایمان دی آزمائش ہی نہ دو دتے پیدا ہوئے کہ کون یہ جے وقت ایمان محفوظ رکھ سکتا ہے کہ کون نہیں رکھ سکتا۔ جہان ہل گیا ہے، انسان ہل گیا ہے، دل ہل گیا ہے، اللہ دا عرش بھی ہل گیا ہے انہاں دو فتنیاں تے دو انقلاباں۔ قسمت اللہ ہی کوئی توڑ چڑھے۔ اللہ دے پاک پیغمبر سنان دن
اللہ پاک دا فرمان تے اعلان سن لو میرے ساتھیو، اسلام دے وچ تا آون دی کوشش کر رہے ہو، پر اللہ پاک تا قسماں چاہ کے آخرے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، بھوک بھی دے ساں وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، تواڈے سانب کے رکھے ہوئے مال چنگے بھلے راتی رکھسو تے صبح سویرے بالکل چٹ ڈگر ہوئی سی، نقص من الاموال والانفس، تے تواڈیاں جاناں ہی میں مکا دینیاں، والثمرات، تے تواڈے جڑے باغ پھلے پھلے، تواڈے کھیت پھلے پھلے ہوئے، لہ لہاندیاں ہوئیاں بوٹیاں، سر سبز و شاداب باغ، تواڈے کھیت، تواڈے اناج تے غلے، تواڈے فروٹ سارے دے سارے میں ختم کر دیونے ہی نے، نہ ادوں کوئی تواڈا سجن رانا ہے، نہ ادوں کوئی سجن رانا ہے، مار کے تو پوچھ ایمان اللہ سودا پجدا ہے کہ بولو اے پجدا ہے کہ کوئی نہ، اللہ دے پاک پیغمبر جڑے ویلے آیت سنائیں صحابہ کرام اللہ اگے چیخا مار کے روندے آن بازے لوگ، اگے تا تڑپ دے آن جو متا اللہ دا فیصلہ کوئی جلدی آ جاوے، جڑے ویلے اللہ پاک دے آسمان دے فیصلے دیاں دھمکیاں یہ سنی گئیاں، رونا بند کر دیتا ہے، ہنجو سٹنیاں ختم کر دیتیاں، اس لئے آدن اللہ دے پاک پیغمبر انا للہ و انا الیہ راجعون، اللہ پاک نو ساڈی طرفوں ہی دے چھوڑ اطلاع، اللہ سائیاں اے زمین تیری ہے، جنہیں پٹھے سدھے حل واندے نہیں انہیں چلا لائے، جنہیں بلڈوزر مصیبتاں دے چلاونے نہیں چلا کھن، اے تا تیرے نا تے اساں ویچ چکے آئے، سودا جو تھی گیا ہے، زمین اپنی پارنی تے چیرنی ہے، سادہ تا کچھ نقصان نہیں، اسانو تا اہدل حسنین، دوئی چو ایک نیکی ضرور مل ونجنی ہے، دنیا نو آکھ دے کہ ظلم کرو آپ بھی شروع ہو ون، جڑا کچھ یا ہور تا کچھ نہیں، ساڈی جان لونی، اللہ پاک نو آکھ یہ جان لون نال بھی تو راضی تھی ونجے، ساڈیاں لکھاں جانا قربان نہیں، جے کر جان کھن کے وت بھی راضی تھی ونجے، وت بھی سودا سانو سستائی، آکھ دے اللہ پاک نو، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دے اگے ایو جیاں آوازاں اٹھیاں، ایو جے اعلان ہوئے، اس ویلے اپنے اللہ پاک نو آتھائے محمد الرسول اللہ، اللہ پاک مار کے دے سینے تیار ہیں، انہاں دیاں جائیداداں تیار ہیں، انہاں دیاں اولاداں تیار ہیں، او دے ماں پیو تیار ہیں، او دے معصوم بچے کسن واسطے تیار ہیں، سارا کچھ تیار کیتی کھلے نہیں، جویں مرضیاں دے انہیں نہ دے اتے اوڑا مار، انہیں نہ دے اتے جھنجراں چلا، انہیں نہ دے اتے تیغاں چلوا، انہیں نہ دے اتے برچیاں چلوا، انہیں نہ دیا چپڑیاں ادھیڑ لائے، اللہ پاک کا مار کا ہٹن واسطے تیار کوئی نہیں ہوندے، اس ویلے اللہ پاک فرماندا ہے بشر الصابرین، ہوں میں اللہ کی طرفوں انہاں نو مبارک چا دے، انہاں نو مبارک دے کے وقت انہاں نو اعلان کر اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون، انہاں نو خوشخبری سنا، او میرے بندیو، او میرے ساتھیو، جے تو انہی طرح نیتی کھلے ہو، انہیں سینہ ٹھپی کھلے ہو، انہیں اللہ دے امتحانہ دے دے اپنی جان وچھائی کھلے ہو، اللہ پاک بھی میں نو آتا پہ آئے، انہاں مار کے نو خوشخبری سنا، جے تساں انج نیتی کھلے ہو تا میں بھی ایک نیتی کھلا کیڑی ہے، صلوات من ربہم ورحمہ، انہاں دا مقام تے مرتبہ میں بھی اتنا بلند کر چھوڑیا ہے میرا محمد، جتھے تیرے اتے درود بھیجے ساں تیرے صحابہ تے بھی درود نال بھیجے ساں۔ کئی سمجھ لگ دی بھئی پیچھے آئی بائی شائی نہ کرے آئے، وہ کہا تھوڑا توجہ کرو، پہنچنا سے ہو موت دی سراندی، دو فتنے ایسے آئے، ازمائشاں ایسی آئیں،
جتھے تیرا میرا کام اللہ جاندا ہے تواڈے ساڈے وچوں اگر کوئی ہوندا نا اتنے بھاویں مولوی صاحب تے بھاویں کوئی پیر صاحب تاں چھکے چھٹ جاندے اے انہاں بندیاں دا کم آئی جنہاں جمال محمد تے نظر ماری ہے اللہ اللہ پاک جڑے ویلے فرمایا ہے اولئک علیہم صلوات جڑے ویلے آیت سنی صحابہ کرام نے سارے غم مٹ گئے ہتھوں دل سرے ہو گئے رونق پکڑ گئے آنکھیں لگے شکر ایک جان جڑی ساڈی اپنی بھی نہیں ساڈی کہندی یہ جان دی ہوئی تو اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا اے جان دتی اسے آپ یا جان اپنی جان دتی ہوئی جی گھن کے جی سودا ساڈے نال پکائندا ہے تے یارو جلدی کرو دے چھوڑو ساڈا گھاٹا اس وچ کوئی نہیں اسے بھی دتی ہوئی ہے یا اپنا مال ترکا اپنا دتا ہویا یو گن کے بھی جے ہمیشہ دی سلو کرنا چاہتا ہے اللہ پاک تے نال نال ہور بھی نہیں بلکہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون اللہ دیاں رحمتاں بھی اللہ دے درود بھی اللہ دیاں تعریفاں بھی ثناؤہ عند الملائکہ جتھے اللہ پاک فرشتیاں نو اکٹھا کر کے اپنے محمد کریم دی تعریفاں کریندا ہے آدا ہے میرے محمد دی ٹور تے شابت میرے محمد دی رفتار تے شابت میرے محمد دے گفتار تے شابت میرے محمد دی اکھ تے شابت میرے محمد دے پسینے آئے تے شابت میرے محمد دے ٹور تے شابت میرے پیغمبر دے سمن تے شابت جتھے اللہ پاک اپنے محمد رسول اللہ دیاں تعریفاں کریندا ہے اتنے محمد دے صحابہ کرام دا بھی بھوگ نال چگتیندا ہے آدا ہے میرے محمد دے ابو بکر دی ٹور تے شابت میرے محمد دے عمر دے ویکھن تے شابت میرے محمد دے عثمان دے حیا تے شابت میرے محمد دے علی دے ولی ہون تے شابت اللہ پاک فرماندا ہے صلوات من ربہم ورحمہ ایو جے بھینچے وچوں ایو جے جھپیڑے وچوں ایو جیاں بھٹیاں وچوں ایو جیاں بلیتاں وچوں ایو جیاں سمائشاں وچوں جڑے توڑ پار چڑھ گئے میرے پیغمبر ہن وی جے میں انہاں نوں درود و سلام دے تحفے نہ دیواں تے سنگت لگی دا کوئی مزہ کوئی اللہ اللہ ہر پاسوں مصیبت ہر انداز وچ مصیبت ویکھن تا مصیبت ٹرن تا مصیبت چلن تا مصیبت کہ حال ہو گیا مار کے دا موت ہوئی پئی وفات ہے بولو منیندے ہو اچھا درود شریف پڑھو بولو دونوں مرحلے بہت کٹھن ادو وفات ہو گئی حضرت عمر اٹھے کھلا وہ دن میرا دل ہی نہیں گوارا کردا جو محمد کریم تے بھی بولو بخاری شریف وچ حدیث ہے وہ قسم چاہ کے دن واللہ مینوں خدا دی قسم ہے میرا دل منیندا ہی نہیں کہ اساں جیندے ہوا ہے تے محمد تے کیا ونجے دل بھی نہیں مننا اس واسطے آخر لگا من قال ان محمدن ماتا فاضربوا عنقا جیڑا بندہ آکسی محمد جی فوت ہو گئے اضربوا بولو عنقا میں اودی گردن مار دیاں گا تلوار ہوے عمر دے ہاتھ وچ
عمر او جیندیاں گرجاں تے چمکاں تے اللہ دا قرآن بھی عاشق اللہ دا آسمان بھی عاشق جیندی زبان دے ہلن تے اللہ دا عرش بھی ہل پوے جنوں سامنے کھلار کے محمد کریم آکھے انت لسان من اللہ او اللہ دی جیب پھیکائی تیری زبان جہلے تو زمین تو ہلینا ہے عرش برین تو اللہ قرآن ہلا دینا ہے چوتری مقام ایسے جتھے حضرت عمر دی زبان زمین تے ہلی اتوں عرش جنان اللہ پاک نے قرآن بھیج کے ہلا دیتا ہے جیندیاں گلاں کوڑیاں اللہ ہی نہیں ہون دیندا او عمر اتنی مصیبت لگی ہے اتنا دھچکا لگا ہے اتنا دڑکا آیا ہے اتنا روح دے اتے سٹ لگی ہے جو آتا ہے اللہ دی قسم میرا تے ارادہ بھی یو آئی جو محمد کریم ساتھوں پہلے کدے موت نہیں آندی یود یعیش رسول اللہ یود بیرونا میں تے قسم چاہ کے آتا مینوں اللہ دی قسم ہے میرا ارادہ تے یو آئی کہ یعیشو آکھو جیندہ راسی کون محمد رسول اللہ جیندہ راسی تے کہڑے لے فوت سی یود بیرونا جڑے لے اساں سارے مر ویسائیں اپنے ہتھاں نال سانو پور تے دفنا گھن سی تاں موت آئی تا سی ورنہ میرا تا دل بھی نہیں منیندا کہ ساڈے اساں جیندے ہوئیے تے اللہ پاک جدائی پا دے وے ساڈے تے محمد وچ ایک اللہ دی قسم بالکل نہیں واللہ اللہ دی قسم میرے دل جی گل آئی پئی اس واسطے کھلو گئے تلوار لائے کے آنکھیں لگے اے موت نہیں ہے اتو دی غشی معلوم ہوندی ہو سکدا ہے روحانی معراج ہویا ہوئے آپ نیند وچ پئے ہون تے روح بیشتے بری نہیں ٹر گیا ہوئے اے کیویں ہو سکدا ہے اسا جیندے ودے ہوئے اجر توڑی منافقاں دے نال نبٹنا باقی ہے اجر توڑی ظالماں فلانیاں نال نبٹنا تے ہونے اللہ دے پاک پیغمبر فوت ونجے اے گل طبیعت نہیں گوارا کر دی من قال ان محمدن قد ماتا فقد اضرب فاضربونو کا جڑا بندہ اکسی محمد مر گئے محمد دے اتے موت آ گئی ہے تساں آکھی رکھیا کرو صلی اللہ علیہ وسلم محمد دے اتے موت آ گئی ہے محمد دے اتے وفات آ گئی ہے اضربونو کا میں دی گردن مار دیاں گا سارے صحابہ کرام ٹھٹھرے بیٹھے ہیں تلوار لہرا لے آئے جبیں پہ بل ہے نگاہ شوخ آستین چڑی خدا خیر کرے قاتل کو اضطراب ہے آج کمبدا بھی نال کھلائے سرخ اکھی بھی نال ہو گئی ود جین بھی اتنا اٹھے رہے خون بھی چہرے تے ٹپکدا پیا ہے کندھار دے انار علیاں حیتا بنیاں کھلیاں رخساراں تے تلوار ہاتھ دے اندر ہاتھ لہراندا پیا ہے جویں کوئی کہنو الٹیمیٹم تے وارننگ چیلنج دیندا ہے آ اٹھی تا بھلا سارا سر تا کٹ جڑا ہے جو محمد مر گیا ہے میں دی گردن بھلا رہن دینا کہ نہیں سارے دے سارے صحابہ کرام چپ کر کے بیٹھن سوچیندے بیٹھن ہو سکدا ہے ہنیا ہوش ٹھکانے تے آ ونجے مگر جواب کوئی نہیں پہ دیندا تاں جو صدیق اکبر مقام صلح کولوں اپنے کھیت نو پھیرا مارن گیا محمد کریم اجازت دتی آئی ونج تک کھیتی دا تا پتہ کر رہا ادو پھیرا مار کے اپنی ڈھوک تو آندے پین واپس آ تاں جو مائی صاحب آیا کیا جلدی ون ابا جی جلدی ون جلدی آ اتھے تا بڑا رفڑ پیا کھلوتا ہی محمد الرسول اللہ دا چہتا ساتھی صدیق اکبر چلا آیا ہے تھجو چٹی چادر دے اندر لپیٹے ہوئے محمد الرسول اللہ تو آ کے چادر لہا کے متھے تو بوسا دے کے آدھا تب تحین و میتا او میرا محمد کریمہ تو تا جیندیاں بھی پاکیں جے ان موت آ گئی تا
بھی پاک ہے، پلیتیاں تے نجاستاں تے تیرے نیڑے ہی نہیں آ سکدیاں، پر موت ہی ہو جائیے ان الموت التي قد كتبها الله لك فقد متها، پر موت کو لتا کوئی چھٹ بھی نہیں سکدا، تو جیندے ہی پا کے، تو مویا ہی پا کے، سارا کچھ پا کے، مگر موت ہی ہو جائیے پاکاں تے بھی آ ویندی ہے، چھوٹیاں تے بھی آ ویندی ہے، او موت جڑی اللہ ہر بندے واسطے لکھی ہوئی ہے، دو دو واری کہے نہیں مرنا ہوندا، وہ موت تیرے اوتے آ گئی ہے، ہن قیامت توڑی تو موت چ رہنا ہے، نہ زندگی دوبارہ آونی تے نہ دوبارہ موت آونی ہے۔ ان اللہ لا یجمع علیک موتتین، دو موتاں تیرے اوتے جمع نہیں ہوندیاں۔ اے گلاں کر کے حضرت ابو عمر ابن الخطاب نو پتہ ہی کوئی نہیں جو کوئی گلاں کریندا کھلا ہے کہ نہیں، اوتھے اعلان کر کے آندا ہے، دنیا نو پتہ لگ ویندا ہے، حضرت صدیق اکبر جڑے صدیق اکبر دی سرحد نبوت دے نال لگدی ہے، نبی جاتی پائے تے صدیق دی جھگی تے نظراں ویندیاں، جے صدیق جاتی پائے تے محمد کریم دے جھگے تے نظر ویندی ہے، جنہاں دے وچ کیڑی دی ویتھڑی کوئی نہیں، ایک نال دعا نہیں چھڑدا، او جڑیاں گلاں تے تقریراں کھلا کریندا ہے او کدے سٹڑ سٹ گتن دیاں نہیں، اس واسطے نتیجہ کہ نکلدا ہے یا آمدن حضرت عمر اپنی تبلیغ کر رہے ہیں، من قال ان محمدن قد مات ضربونوں کا، حضرت صدیق اکبر آ کے دن ایھا رجل اللہ رسلے کا ٹھہر جو بندہ ہوش کر، ذلیل نہ بن، اسلام تو پہلے او میاں جتے ویلے تیرا مقام کفر دے اندر آئی اس تا بڑا بہادر ہونا ہے تے ہن اسلام لے آیا ہے، ایڈا کمزور ہویا کھلا ہے جو موت جئی چیز دا انکار کھلا کرنا ہے، اے موت تئی ہو جائیے، ایو تا بندے تے خدا دے اندر فرق ہے، او دے نیڑے موت نہیں آ سکدی، سوا اللہ دے ہور کوئی موت کولو بچ نہیں سکدا، اے کیڑیاں پھٹیاں گلاں کرنا ہے، اللہ رسلے کا ایو ہر رجل، خیال کر عمرہ، خیال کر، مگر عمر نو پتہ کوئی نہیں پیا لگدا، حضرت ابو بکر صدیق کھلو کے آدا ہے محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات اللہ افإن مات او قتل انقلبتم على عقبیہ فلن یضر اللہ شیئا۔ اللہ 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 دا پاک پیغمبر دا ساتھی آتا ہے، او لوگو اللہ پاک دے پیغمبر نو پیغمبر سمجھو، خدا نہ سمجھو، جویں عمر دی گلاں وچ معلوم پیا ہوندا ہے، اے تا او کلمے کھلا بولیندا ہے جویں خدا سمجھن والے بولیندے، اینو چاہیدا ہے کہ محمد نو محمد سمجھے۔ اللہ پاک تا قرآن وچ آکھیا ہے محمد کوئی خدا نہیں، یا خدا دے نور وچ نور نہیں جدا ہویا ہویا، یا اللہ نال وعدہ نہیں ہویا ہویا، اللہ اے نہیں آکھیا جو میں جیندا رہا تے تیرے اوتے موت نہ سی، نہیں نہیں او لوگو ان محمدن قد مات، محمد کیا ہو گیا ہے؟ مات، بولو کیا تھی گیا ہے؟ فوت، مات دا معنی فوت ہوندا کہ موت ہوندا؟ ان محمدن قد مات، تحقیق محمد مر گیا ہے۔ اللہ دیکھیا ادو عزت اتنی محمد دی، جان دے رہا ہے مگر محمد نالوں پیچھا ہٹنا، مگر جتھے خدا دی توحید دا معاملہ ہے اتھے لفظ کیڑا کرنا کر کے بولے، ان محمدن قد مات، موت آ گئی ہے محمد تے، آیاتا تو آیاتا پیا پڑھتا ہے، تلاوت تو تلاوت کیتی جاندا ہے، تاں جو حضرت عمر دی رو لوگاں توجہ ہٹا کیتی، صدیق اکبر دیر توجہ تھی گئی، حضرت عمر جڑے ویلے ویکھیا لوگ تمہیں دیر ڈیٹھے ہی نہیں پئے، اس ویلے انہاں بھی ویکھیا ادوں آواز کیڑی پئی آندی ہے، ویکھیا تا او کھلوتا ہے جیندے سر دے اوتے ہاتھ رکھ کے، جیندے موڈیاں تے ہاتھ رکھ کے محمد ٹردا ہوندا، صدیق اکبر جینوں محمد کریم آتا، او میری سجی آنکھوں صدیقہ، او تو میرا سجا بازو ہے صدیقہ، مینوں اللہ دی قسم ہے اللہ پاک جے وہی نازل نہ کرے جڑے کم وچ مشورہ تیتھوں نہ لواں میں محمد نو ہی تسلی نہیں۔ صدیق اکبر دی تقریر سنی، جے ویلے سنی تے یقین ہو گیا، گوڈیاں دے بھار ڈھائے پیا، کون کھلو نہیں سکیا،
اوہ میرا ارادہ تک کو جائی ساڈے ارادے تک کو جان مگر اس اللہ اکبر دے ارادے ہو رن ساڈے ارادے نال کچھ نہیں بندا نتیجہ نکلیا ہے آپ آتا ہے اللہ دی قسم رحم اللہ بابا کریں اللہ رحمت کرے ابو بکر صدیق تے جے اے آیاتاں تلاوت نہ کردا تے مینوں تے خیال ہی کوئی نہیں جو اے آیاتاں قرآن وچ نازل ہوئیں کہ کوئی اللہ پاک نے پاک پیغمبر فرمایا انا من الناس علیہ صحبتا و مالا ابو بکر او لوگو ساری کائنات چو بڑا احسان میرے اتے جے کر جڑے احسان دا بدلہ میں نہیں لا سکیا او ایک ہے بندے دا او ابو بکر صدیق دا احسان ہے میں تا بڑا زور لایا ہے موقع فاتو بھی میرے کلو احسان دے بدلے نہیں دے پائے دن قیامت دا ہونا ہے اللہ پاک ساڑھ کے آکسی او صدیق اکبارا میرے محمد تے جڑے احسان کیتے ہوئے نہیں میرا محمد تے نہیں لا سکیا میں تینوں لپاں بھر بھر کے دینا تاکہ بدلہ پورا ہو اللہ صدیق اکبر تبلیغ کیتی ہے دسیا ہے رحمت دا بدل بن کے وسیا ہے کائنات نو دسیا ہے اس ویلے حضرت عمر دل چ رچیا ہے پھر تدوے دیاڑے ممبر تے چڑھ کے اللہ دا بندہ ہی وجیا ہے حضرت عمر آفادہ ہے فارفت انہو قد ماتا اللہ بھلا کرے ابو بکر دا مینو ڈھاندے ہوئے نو بچا لے آئے سو مینو ہوش بھی کوئی نہیں میرا اس پاسے خیال بھی کوئی نہیں اللہ مہربانی کرے ابو بکر تے اج تے میرے اتے ہی بڑا احسان کیتا ہے اللہ محمد تے بھی احسان آن صدیق اکبر دے محمد کریم دے عمر بھی منیندا پیا ہے اے دائی بڑا احسان ہے جے اے اج تبلیغ نہ کرے تو میں بھی ٹھٹھا ہم تے سودھیا نہ لبا اللہ ام ہانی اللہ حضرت ام ہانی دیے لو کانت الدنیا تدوم لواحد لو کانت الدنیا تدوم لواحد لما مات خیر المرسلین محمد جے دنیا چ کہے ایک نو بھی زندہ رہن دے ویا اللہ تا میرا محمد خیر المرسلین کدے موت دے پیٹ وچ نہ آویا دعا اٹھیندا آتا ہے لو کانت الدنیا لو کان فی الدنیا لأحد بقاؤہ لکان فیہ رسول اللہ مخلدا جے کہے ایک نو بھی دنیا دے اندر دنیا دی جسمانی زندگی نال زندہ ہمیشہ رہن دی اجازت ہوندی تا اللہ دی قسم ہے محمد کریم تے کدے موت نہ آندی پر جدو محمد کریم تے موت آ گئی ہے 1500 سال پے ہوندے مٹی دے اندر دفن نیں طرح وجود بھاوے محفوظ ہے مگر مٹی چوں باہر نکلن دی اجازت کوئی نہیں تو اور کون مائی دلال ہے جڑا اللہ دے پاک اس قانون دے کولوں سر موڑ سکے یہ جی مصیبت آئی ہے حضرت عمر لکھ دے حضرت عثمان کولوں مسلم شریف حدیث نے توجہ ہے کتنے بجے جمعہ پڑھتے ہو جی مار کے مرضی ہوئے 28 بجے پڑھائیں تو جھولی والے شہدی نو پیسے تو دیو چلو پڑھسائیں تو 28 بجے وہ میرے راستے نہیں وجہ پنڈا بڑی اللہ توجہ ہے حضرت عمر لنگ دن حضرت عثمان دے کولوں آدن السلام علیکہ سلام علیکم وہ اگوں جواب نہیں دیں دے وقت دن سلام علیکم جواب وقت دن سلام علیکم جواب
وہ سدھے لگے گئے سپریم کورٹ اسلام دی عدالت عالیہ وچ خلیفۃ رسول اللہ امام الخلق علی الاطلاق بعد رسول اللہ صدیق اکبر دی عدالت وچ ون کے رومن کھڑ گیا حضرت عمر صدیق اکبر اٹھی کھلن آ کے معانقہ کیتا نے داڑھی تو بوسا لیا نے آدن مینو دستا صحیح معیوب کی کا کدائی نہ روے میرا بھرا عمر کہے تینو اج روایا ہے حضرت عمر آدن بھائی صاحب کوئی انصاف نہیں محمد کریم زندہ رہ گئے گلکڑیاں تے جفیاں پا کے ٹر دے رہ گیا ہے جی اج اکھی نو ٹیندے گئے زمین چ دفن تھیندے گئے جدا ہو گئے دل اتنے پھٹ ترٹ گئے یارو ایڈا ظلم در کی خدا دی میں ترائے واری السلام علیکم آخیا کینو حضرت عثمان نو تے مینو جواب کوئی نہیں دتا ایک ایڈا ظلم اے کوئی وپار ہے جیندے رہے ونجن محمد کریم تجفیاں پا کے ٹرائیں جی دنیا تو ٹر ونجن تو ایڈا ظلم جو میں یارو سلام ہی دیواں تے مینو جواب کوئی نہ ملے حضرت صدیق اکبر عدالت چھوڑ دیتی آدن ٹرو چلیے کتھے عثمان بیٹھا ہے اکے فلانی جگہ تے کلا بیٹھا ہے سونج در جنگل در منہ کر کے بیٹھا ہے روندا ہی بیٹھا ہے اپنے خیال چ بیٹھا ہے تے میں او دی حیاتی تینوں دسا چھوڑا او دیاں اکھاں بھی پھٹیاں پیاں یعنی اکھ جھمکیندا وی نہیں جھمکیندا وی نہیں چھپر اتنا جڑا تلے نہیں لایا آندا بیٹھا تے آئے کہ خیال دے اندر تازہ تازہ محمد کریم دی وفات دا وقت تیسرا چوتھا دن نے حال اے ہو گیا عثمان دا جو پتہ ہی اپنا کوئی نہیں جو کیڑی جگہ تے بیٹھا ہے ایو جئی مصیبت انقلاب آیا ہے ایو جیا فتنہ تے اضطراب پہ آئے حتیٰ کہ صحابہ کرام سوچیں دیان یار اوے پہلیاں مصیبت تا ونجنا پر محمد دی موت نال جدائی علی مصیبت شالا نظر نہ آیا سانو نتیجہ کے نکلے آئے تا پتہ لگ گئے صدیق اکبر لگا ہویا ہے حضرت عمر نال لگے ہوئے بازو پھدی ودن ہاتھ پھد کے لائے آئے صدیق اکبر حضرت عمر ابن خطاب دا اگوا کھلوتے حضرت عثمان دے انہیں طرح وسو تے آبادی پچھائیں آپ منہ اڈے کیتی بیٹھا ہے جدے آبادی کوئی نہیں نیر واندے پین نیرہ دے اتھے آثار لگے ہوئے رو رو کے وہریاں پیاں کھلیاں رخسارہ دوتے معلوم ہوندہ نالیاں بن گئیں رو رو کے داڑھی مبارک چوں چپ کر کے ہنجو ڈھا دیاں پیاں برسات والے پرنالے طرح کڑ کڑ پئی ہوندی ہے رم جھم لگی ہوئی جھن جھن موتیاں دی ڈھاندی پئی ہے منہ وچوں لفظ کوئی نہیں کڈدا اکھاں وچوں آنسو چپ کر کے واندیاں پیاں انجے معلوم اللہ کونج نکھڑ ونجے کونجاں دی ڈار وچوں ادھے نہیں لوگ تجربے والے چپ کر کے روندی ہے کرلاٹ نہیں گدی مگر اے تے محمد کریم دا ساتھی صحبت دی پھیٹ چڑھیا ہویا ہے باوے دنیا دے ظلمی چکیاں دے اندر آ کے پسی ونجے منہ وچوں لفظ نہیں کڈدا خود اپنے پیغمبر دا جو حال آ سکا پتر جدا فوت ہویا ہے محمد دا 17 مہینے دا ابراہیم جھول چ لائے کے بیٹھے ہوندے آن محمد کریم تے رو رو کے ہس ہس کے آدیان چم کے مینوں بڑی خوشی ہے میری گدی سنبھالن والا میرا پتر ابراہیم 17 مہینے ات گیا ہے اللہ فرماندا ہے اے تے دھاگے زندگی دے میں توڑ دیواں بیمار ہو ویندا ہے اپنی جھولی چ محمد کریم لائے کے بیٹھے تا جو بیٹھے آدن اللہ سائیاں مہربانی فرما تا جو ویتیاں ویتیاں بچے دے متھے تے نظر گئی ہے محمد کریم دی اپنے پوتر دے متھے دے اوتے اپنے بچے ابراہیم 17ویں مہینے جا رہا او دے متھے تے نظراں گئیاں نظر ویندی ہے تے تا دل وچ محسوس ہوندا ہے شک نہیں بچدا کوئی نہیں میرا پوتر ہنجو ڈٹھیاں محمد کریم دیاں چپ کر کے ہنجو پیا سٹیندا ہے داڑھی مبارک وچ ہوندی کلیے ہنجو ڈٹھیاں بچے دے متھے دے اوتے آندیاں یا ہنج محمد کریم دی معصوم بچے دے متھے تے ڈاندی ہے تے معصوم بچے
سچے درو عرش مولا در ٹر ویندا ہے اپنے ہتھاں تے لائے کے واپس دتا پتر اپنے نو اٹھائی دنیا دے سامنے آکھیا ہے العین تدما والقلب یحزن ولا نقول ما یسخط الرب الا الا فراقک یا ابراہیم لمحزون او ابراہیم میری اکھ تیرے غم وچ تا روندی راسی دل میرا تیرے دکھ دا راسی پر زبان میری چپ راسی متا زبان نال کوئی لفظ بولنا تے میرا اللہ ناراض نہ ہوونگے بے صبریاں دی لسٹ وچ مینوں شامل نہ کر دے مکدی چکدی گل یا پتہ نہیں کتنے زندگی دے ڈنگ باقی راندے جے تھوڑی جیندا راسا تے پتر دا غم میں محمد نو نہیں بھول چپ کر کے روڑ دیا آتا سکھاون والا محمد رسول اللہ اس واسطے جتنیاں مصیبتیں آ گئی عثمان ہی چپ کر کے روندا بیٹھا ہے صدیق اکبر اگوں آ کے کھلوندا ہے نال حضرت عمر وی صدیق اکبر دن السلام علیکم اگے حضرت عمر اتھوں لگ گیا کتنے سلام دیتے ہس بولو ہوں حضرت صدیق اکبر آتا ہے السلام علیکم السلام علیکم وعلیکم السلام یا خلیفۃ رسول اللہ او اللہ دے رسول دے بعد ساری دنیا دے امام وعلیکم السلام حضرت صدیق اکبر آتے ایک ایک گل ہے حضرت عمر نال کئی ناراضگی ہے اکھے جی نہیں اکھے ترائے باری جو آکھا السلام علیکم جواب کیوں نہیں دیتا اکھے واللہ بلے بلے واللہ او مینو اللہ دی قسم ما شعور تو مینو پتہ بھی کوئی نہیں جو عمر لگیا ہے کہ کوئی واللہ مینو اللہ دی قسم ما شعور تو مینو پتہ بھی کوئی نہیں شعور بھی کوئی نہیں مینو احساس بھی کوئی نہیں کہ حضرت عمر اتھو لنگیا ہے کہ کوئی نہ اکھے کے وجائیں اکھے وجائیا توفى اللہ نبیہ قبل ان نسألہ ان نجات هذا الامر او صدیق اکبر میں ایک وشواس دا شکار ہو گیا نبی کریم دی وفات دے بعد مینوں وسوسے شروع ہو گئے مینوں اے خیال ہے یو جے خیال آندے جڑے دسن دے قابل وی زبان چوں کڈن واسطے ہی دل نہیں آتا کہ میں تائیں بیٹھا بے ہوشی دی عالم وچ جو نبی پاک تا فوت ہو گئے نبی پاک اس دا علاج میں پوچھا تا کہندے کولوں پوچھا محمد کریم تا سن دے نہیں جواب دیندے نہیں قیامت توڑی ہٹ کے واپس آندے نہیں بھاویں کوئی مرے تے بھاویں جیوے انہاں دی ہنجون پچھیندے نہیں قبل نسل و نجات هذا الامر ہن تائیں میں بیٹھا نہ محمد نے قیامت توڑی ہٹ کے آونا نہ محمد کریم نے سننا نہ محمد کریم نے جاننا تے نہ مینوں جواب ملنا اس ویلے کنڈ تھاپڑ کے آکھیا صدیق اکبر گھبرا نہیں میں اگے دا پچھی ودائے دا علاج محمد کو تھوڑا فتنہ ہوش ٹھکانے تھے بڑے بڑے لوگ ظلم و ستم کے گہوارے تے پھیٹ چڑھ رہے ہیں دنیا ڈکا ڈولے چ بدنیا گر کسے پائندہ بودے ابو القاسم محمد زندہ بودے حضرت ساند ہے واللہ اس میں ماں ہوئی تو بے حال لیکن اللہ بکی تو علی النبی محمدی میں جدن بھی سننا
کوئی دنیا تے فوت ہو گیا ہے مینو روون محمد تے آندا ہے ہور کسے تے کوئی میں آتا اللہ ساری کائنات تے میری مک ونجیا پر محمد کریم دا وچھوڑا مینو نصیب نہ ہویا اسے واسطے جے کوئی صحابی مرن تے آویا حضرت بلال پاسے پیا پرتیندا ہے یا پاس کروٹ بدلی اس تے پوچھن والے پوچھ دین کیوں بے قرار ہے اکھے بے قرار تا تائیاں کدن دا غم لگا ہے جدن دا محمد کریم دی وفات نال بھی چھوڑا ہویا ہے مگر اج بے قرار اللہ کرے جلدی جند جان چھٹے الکل احبت محمدن ویزبا توڑے محمد الرسول اللہ دی کچہری چ وجنا نصیب حضرت عثمان مظلوم 80 دل دا پانی جے تے بد کیتا ظالما توجہ ہے حضرت عثمان انہاں دے کول عبداللہ ابن سلام ویندا ہے ویٹا ہے تو سلوار ہی نوی پائی بیٹھے چولا کرتا بھی نواں پایا ہوا ہے قرآن مصحف مقدس اگوں رکھ کے تلاوتاں پیا کریندا ہے عبداللہ ابن سلام پوچھدا ہے اج کے گل ہے کدائی تیاری کیتی بیٹھا ہے نئے کپڑے پائی بیٹھا آدھا بھائی جان مینوں اللہ دی قسم ہے 21واں دن نے سانو اج پانی نہیں ملیا اڑوس پڑوس تے قرب و جوار دے لوگ جدوں پانی دی مشکیزے بھر کے ساڈے توڑی پہنچاون دی کوشش کریں دن ظالم سبائی تے شورجی تیر مار کے مشکیزے پھاڑ دیں دن پانی رستے دے اندر وٹی ویندا ہے ختم ہو ویندا ہے مگر اج ایک مینوں خوشی ہے یا خوشی اس دیاڑے ہوئی آئی جدہ میں اسلام قبول کر کے محمد دے ہاتھ میں چت دیتا ہے یا اج خوشی پئی ہوندی ہے اس تو پیچھے مینوں خوشی نصیب نہیں ہوئی اکھے کہ خوشی اج کہ مینوں خوشی نہیں معلوم ہوندا ہے رات مینوں اللہ پاک نے محمد دی زیارت کرائی ہے اللہ دے پاک پیغمبر دی زبان چوں نکلدا ہے او عثمان تیری اللہ تیری انتظار پہ کرنے آئے بہشت برین دے اندر آ کٹھے رل کے جمعہ پڑھا ہے مینوں خیال آندا ہے خواب جڑا نظر آیا ہے اللہ پاک اس نو پورا کر دیونا ہے اس واسطے میں نویں کپڑے پائے جو محمد دی کچہری چ ویندا پیا اس واسطے شہادت جو میری ہو وی ونجے ناتا دھوتا تو بیٹھا ہواں اللہ دی قسم اتنے اسلام لیاون ویلے خوشی نہیں ہوئی جتنی اج محمد دی ملاقات واسطے خوشی ہے اتنی مصیبت عظمی اسلام دے اندر یا تا ابتدا چاہیے یا اخیر دے اندر آئیے جدہ محمد کریم دی وفات ہوئی ہے کیوں جو محمد کریم دا ویکھنا بھی انہاں کو ختم ہو گیا محمد کریم دی صحبت بھی ختم ہو گئی محمد کریم دے مسئلے دسن دا ختم ہو گیا محمد کریم دا دیدار ختم ہو گیا بے ایمانہ نے دعا معائنے دوتے آ کے ٹھکرایا ٹھکرایا کہ نہیں کنا صحابہ کرام دی محنت نو ضائع کیتا ہے انہاں آکھیا منافق انصار ہے دوسرا ٹولا اٹھیا انہاں آکھیا نہیں سن دے ہی ہے انتجاج دیکھ دے ہی ہر سال بلک باکے صدر سنے بھی دیکھ لینے گھٹی کہیں نہیں کیتی حالانکہ اسلام میں 2 پوائنٹ رکھے ہم مومن آدمی دے ایمان دی کسوٹی بنایا ابتداء اسلام بچ مصائب بھی کہ محمد الرسول اللہ دی وفات بھی سب تو پہلا تے جان کش جان کا حادثہ فاجعہ اگر واقعہ ہویا ہے یا ایمان دے یا وفات محمد جوان دے یہ 2 مقام ایسے جتھے کوئی نہ دوہا مقامات ڈٹ گیا متزلزل نہیں ہویا
اللہ پاک تا فرماندا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. تو اللہ پاک فرماندا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأی آلاء ربکما تکذبان. او کائنات والے ہو دو نعمتاں میں بنائیں. ایک نعمت یہ ہے کہ دنیا جہان دا کوئی بندہ زندہ رہنا نہیں، ایک نعمت. تو دوئی نعمت ہے یبقى کس ہے اللہ پاک تے کدے فنا آنا نہیں. اللہ تو بغیر کوئی دنیا تے زندہ رہنا نہیں. ان دو چوں ایک نعمت کا انکار بھی کرو تا کافر ہو جاؤ گے. فبأی آلاء ربکما تکذبان. آخر دعوانا الحمدللہ رب العالمین.